صوبیاں دی بلی تھیلے توں باہر آ ای گئی۔ سابق وزیراعظم شاہد خاقان عباسی نے بطور وزیر تیل تے گیس قطر نال جیہڑے معاہدے کیتے سن، اوہناں دی تفصیل سامنے آ گئی اے، جیہنوں ویکھ کے ہر بندہ ایہہ سوچن تے مجبور ہو جاندا اے کہ سابق حکومت پاکستان واسطے چنگا سوچ رہی سی یا پاکستان نوں دلدل وچ پھسایا جا رہیا سی۔ سپریم کورٹ تے نیب نے ایہناں منصوبیاں تے تفتیش دا آغاز وی کر دتا اے۔ 30 اپریل 2014 نوں ہون والے LNG terminal دے معاہدے دے مطابق حکومت 44% ریٹرن آف ایکویٹی دے رہی اے، جیہڑی دنیا وچ دتے جان والے تناسب دا دو گنا اے۔ 1 جولائی 2016 نوں ہون والے معاہدے دے مطابق حکومت 30% ریٹرن آف ایکویٹی دے رہی اے، یعنی حکومت نوں 2,45,000 ڈالر روزانہ دینا پے رہیا اے۔ ایہہ سابق حکومت ولوں کیتے جان والے کئی معاہدیاں وچوں صرف اک معاہدے دی تفصیل اے، جتھوں اندازہ لایا جا سکدا اے کہ سابق حکومت کیویں پاکستان دے مفادات نوں نقصان پہنچاندی رہی تے اتوں نام نہاد ترقی دے دعوے وی ٹھوکدی رہی۔ موجودہ حکومت نے ایہناں معاہدیاں بارے اوہناں کمپنیاں نال دوبارہ گفتگو کرن دا فیصلہ کیتا اے تے جے گل بات نال گل نہ بنی تے فیر حکومت کول عدالت وچ جان the option we موجود اے۔